بلال کہنا میرا دنیا تے کوئی بھی نہیں. اللہ دے نبی نے فرمایا میرے بلال ایک گل میرا دنیا تے کوئی نہیں. اللہ دے نبی نے فرمایا بلال ایک گل میرا دنیا تے کوئی نہیں. میرے بالندا کرنا کرنا والے جنوں دا اولاد نہ ہوے وہ بھی کہہ دیندا اللہ میرا دنیا تے کوئی بھی نہیں. جی دنیا تے ماں نہ ہوے وہ بھی رو کہندا میرا دنیا تے کوئی بھی نہیں. توجہ کرو اللہ دے نبی نے فرمایا اگر مشکل آ جائے پریشانی آ جائے دکھ تے تکلیف آ جائے اینا میرا دنیا تے کوئی بھی نہیں. جان کہنے والے میرا کوئی بھی نہیں. میرے محبوب نے فرمایا میرے بلال میرا نبی ہر حالہ برداشت کر سکتا ہے ہر وجہ برداشت کر سکتا ہے پر تیرا نبی اپنے گناہ برداشت نہیں کر سکتا. نعرہ رسالت نعرہ رسالت یا رسول اللہ تیرا نبی برداشت نہیں کر سکتا. اللہ کے نبی نے فرمایا میرے بلال اے ناکھو کہ میرا دنیا تے کوئی بھی نہیں. یا رسول اللہ میرا دنیا تے کوئی بھی نہیں. آقا کریم نے فرمایا جے دنیا تے یاد نہ ہونے اور جنہاں دے ماں باپ ہون انہاں دی قدر کرو. یہ دنیا تے یاد نہ ہونے یہ دنیا تے یاد نہ ہونے اوے نہ میرا دنیا تے کوئی بھی نہیں. ایمان والا سرکار نے فرمایا ہے اگر رات اولاد نہ دے اگر کوئی بے اولاد ہونے وہ بنا میرا تے کوئی بھی نہیں. بی بی عائشہ پاک ایمان ہونے اللہ کے نبی نے فرمایا جنہاں دی اولاداں نیک ہون گیاں اور نیک اولاداں اپنے ماں باپ نوں جنت چ لے جان گیاں. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت یا رسول اللہ ماں باپ نوں جنت چ لے جان گیاں. بی عائشہ روز لگ گئے. اللہ کے نبی نے فرمایا عائشہ کیوں روندی ہے؟ کملی والے اولاد ماں باپ نوں جنت چ لے جان گیاں. بچے بچے دے ورگیاں بے اولاد ہون گیاں. جنہاں نوں رب اولاد نہیں دے گا آقا جنت چ کون لے کے جائے گا؟ اللہ کے نبی نے فرمایا اے پیاری عائشہ جنہاں دی اولاد نیک ہون گیاں اپنے ماں باپ نوں جنت چ لے جائے گا. پر جڑے اولاد میرے غلام ہون گے انہاں پہ اولاد جنت وچ مصطفیٰ لے کے جائے گا. نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت انہاں پہ اولاد جنت وچ آمینہ دا نعرہ لے کے جائے گا. نبی کریم نے فرمایا اولاد نہ ہوے اور برا نہ کیا کرو تو تانے نہ ماریا کرو. اگر زیادہ بیٹیاں پیدا ہو جان اور تو تانے نہ ماریا کرو. اگر اولاد نہ ہوے اور جلاد لیا دنیا نہ دیا کرو. انہیں نے فرمایا اگر تو دل توڑ دیتا شمال وال نواز ہو جائے گا. سبحان اللہ بے شکر نے فرمایا اگر کوئی بے اولاد ہو نہ دے مل بیٹھ کے نہ کوئی تو بے اولاد اللہ کو اولاد ہی نہیں دیتی اللہ نو دینی نہیں. ایمان والو اولاد دی جدوں گل ہوندی تے میرے سینے تے لگے بے شک ایدی وچ عورت دا کوئی قصور نہیں. اللہ بیٹی دے بیٹا دے مالک دی مرضی یا نہ دے اے بھی مالک دی مرضی. لیکن سرکار بے اولاد کے سامنے بے اولاد کہہ کے کیا کرو کہ او دا دل نہ ٹوٹ جائے کتے او دا دل نہ ٹوٹ جائے. حضور نے فرمایا پیاری عائشہ ستر مومنین عائشہ اے مومنہ دی ماں عائشہ اولاد والے دی اولاد ماں باپ نوں جنت چ لے جاندی ہے پر جڑے اولاد غلام ہون گے انہاں نوں جنت چ مدینے والا لے جائے گا. نعرہ رسالت نعرہ رسالت اللہ دے نبی نے فرمایا میری دنیا تے ماں نہ ہوے دنیا تے کوئی بھی نہیں. دنیا تے باپ نہیں دنیا تے کوئی بھی نہیں. پہنا دے ویر نہیں. جے عورت بیوہ ہو جاندی ہے
بعد دنیا صلاح دنیا تے کوئی ملی کملی والے دنیا تے ہوے اعلان دی اولاد نہ ہوے تیری بیوی اور تے شوہر دا سایہ ہوے آنا دا کون ہے انہاں دے کوئی سوٹ آئے انہاں دے کمر ویکھدا ہے اللہ دے نبی دی بازو ہوئی حضور نے فرمایا جیتا دنیا تے کوئی بھی نہ ہوے انہاں دا مصطفی نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ مصطفیٰ میرا سب دینے والا اللہ کا نبی بن کے آیا ہے نبی پاک کے غلاموں ٹکڑے سنائی تے اللہ کے نبی نے سنایا کرو پریشانیاں تسلیت اللہ کے نبی نے دسیا کرو کیونکہ سونا لجپالا والے ماڑے مصیبت لان واسطے آیا ہے دکھیاں تے بدلان واسطے آیا ہے مل کے بابا سے بلند جھوم کے پڑھیے آقا آگے نے آقا آگے نے آقا آگے نے اج آگے نے سرکار آیا بسم اللہ اج آگے نے سرکار آیا بسم اللہ اج آگے نے سرکار آیا بسم اللہ شیش کرنا آیا بسم اللہ شیش کرنا آیا بسم اللہ شیش کرنا آیا بسم اللہ اج آگے نے سرکار ہاتھ بلا کر کے اج آگے نے سرکار آیا بسم اللہ دنیا تیرے میں بن گئے دنیا تیرے میں بن گئے آقا کلی والا آقا آگے نے آقا آگے اج آگے نے سرکار آیا بسم اللہ اج آگے نے سرکار آیا بسم اللہ شیش کرانا آیا بسم اللہ شیش کرانا آیا بسم اللہ کرے ہویا جانو جانا ہویا نور مالا آگے سونا رکھنے والا آگے سونا رکھنے والا خود کیوں دینے والا آقا آگے نے آقا آگے نے سرکار آیا بسم اللہ آگے نے سرکار آیا بسم اللہ شیش کرانا آیا بسم اللہ تعالی کر کے آیا جب سوزے کی بہنی اللہ نے کر کے آیا جب سونے کے بہنی زیدت بہنی سی اویوتی بہنی سی ان کوئی بنا لولا سی ان کوئی بنا لولا سی بد لگنی کی نہاری سی چھن چاچی سب پاری سی بستا چاچی جمتائی سی فدنام حلی حمانی سی آگائی بچ بچ آئی سی سیری آئی چکائی سی سے ہر وہ گایا اسے ہر گایا ان خیر سی زمایا در در دل بڑی سواری سی خود تیرے چھوڑنے والے سی در در دل بڑی سواری سی خود تیرے چھوڑنے والے سی جب سارے راستے رہ گئے سرکار سرکار آقا نعمت دا جھولا جھولے آئے سرکار
دن پڑھ پڑھ اپنا سرکار جس شان کو شان سروریا آقا آگئے سرکار بسم اللہ اج آگئے سرکار بسم اللہ میں شکر کرا لکھوار بسم اللہ میں شکر کرا لکھوار بسم اللہ شکر کرا لکھوار بسم اللہ دائی گلی مہدر کے آگے جب سونے دے بیبی دائی گلی مہدر کے آگے جب سونے دے بیبی جب سیت گیا کملی والا سونے تک دور رہی آقا آگئے آقا آگئے اج آگئے سرکار بسم اللہ اج آگئے سرکار بسم اللہ بکرے مقدر سارے میرے جب سونے نن لائیاں بکرے مقدر سارے میرے جب سونے نن لائیاں یامین سونے آقا نے یامین سونے آقا نے لا جایا دل بھائیاں آقا آگئے آقا آگئے اج آگئے سرکار بسم اللہ اج آگئے سرکار بسم اللہ میں شکر کرا لکھوار بسم اللہ اج ہو گیا بیڑا پار بسم اللہ اج ہو گیا بیڑا پار بسم اللہ